نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا صدق اللہ مولانا العظیم۔ برکت واسطے درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ قلت حیلتی انت وسیلتی ادرکنی یا سیدی یا رسول اللہ۔ زینت محفل محسن آل سنت صوفی باب صفا حضرت صوفی پیر مشتاق حسین قادری صاحب زیدہ مقدہ زیب سجادہ آستانہ علیہ حضرت پیر عبدالغنی رحمت اللہ تعالی علیہ، معزز علماء کرام، حاضرین محفل، بزرگوں، عزیز ساتھیوں، قابل قدر مائیوں اور بہنوں، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ اللہ رب العزت دا احسان عظیم ہے کہ جس خالق و مالک نے اج دی باوقار محفل پاک دے اندر مینوں اور آپ نو حاضری دی توفیق عطا فرمائی۔ برادر مکرم عاشق رسول جناب امجد گل صاحب نے بڑی محبت دے نال اس خواہش دا اظہار فرمایا کہ سالانہ ختم پاک دی محفل بھی ہے اور میری بیٹی نے قرآن پاک نو حفظ کیتا ہے اور اللہ دا شکر ادا کرنے واسطے ایک ایسی محفل بھی منعقد کرنا چاہتے ہاں کہ حضور دے غلامہ تک حضور دی محبت و شریعت دا پیغام بھی پہنچایا جا سکے۔ میں نے وعدہ کیتا، میرے اللہ دا شکر ہے کہ جس نے حاضری دی توفیق عطا فرمائی۔ آپ تمام حضرات خوش قسمت ہو کہ اللہ تعالیٰ نے کچھ دیر ایسا موقع عطا فرمایا کہ ایک جگہ تے بیٹھ کے تسی اللہ اور اللہ دے محبوب دا ذکر کر بھی رہے ہو اور اس نو سماعت بھی فرما رہے ہو۔ اللہ تعالیٰ مرحومہ دی قبر نو باغات جنت وچوں باغ بنائے اور امجد صاحب دی بیٹی نو اللہ تعالیٰ قرآن پاک نو یاد رکھن دی توفیق بھی عطا فرمائے اور قرآن دے مطابق اللہ زندگی بسر کرن دی بھی توفیق عطا فرمائے اور سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا اور سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ دے کردار نو بھی اللہ تعالی اپنان دی توفیق عطا فرمائے۔ وقت اپنے دامن دے اندر تنگی رکھ دے، میں بغیر کسی تمہید دے جو آیا پاک میں نے تلاوت کیتی ہے اس دے تحت چند ایک باتاں عرض کرانگا۔ توجہ آپ حضرات نے میری طرف رکھنی ہے، گفتگو نو تھوڑی دیر واسطے روک دے ہو اور محفل بھی بیٹھنا ہے تو جدوں نا اگر اس علاقے کوئی چیئرمین آیا ہوئے یا ناظم آیا ہوئے یا ایم این اے تے ایم پی اے اتنے تے سابقہ ایم پی اے بھی آ جائے نا تو بندے بڑے بے ادب ہو کے نہیں بہندے بلکہ با ادب ہو کے بہندے نے، کیونکہ یہ سابقہ ایم پی اے آ گیا ہے، سابقہ بڑا کوئی عہدے والا آ گیا ہے تو جس دی محفل بھی تسی بیٹھے ہو نا وہ سرکار تے قیامت تک رب دے نبی نے اور آقا کریم اپنے ہر امتی نو دیکھ رہے نے، تو ہر محفل بھی بیٹھن دا کچھ آداب ہوندے نے تے حضور دی محفل بھی بیٹھن دے تے آداب تے بہت ہی بڑے آداب نے نا۔ ادب گاہیست زیر آسماں از عرش نازک در نفس گم کردہ می آیت جنیدو با یزیدی جا، کیونکہ جس جگہ تے حضور دی بات ہو رہی ہوئے نا اتھے اللہ دیاں رحمتاں دی برسات ہوندی ہے اور ملائکہ اس محفل نو اپنے نورانی پران دے نال گھیر لیندے نے۔ تو آپ حضرات کچھ دیر واسطے توجہ میرے ول رکھنا، میں کوئی پیغام آپ حضرات تک پہنچانا چاہنا ہے۔ کریم مالک نے ارشاد فرمایا
فرمایا ایک ایک جملے تے تساں نے غور کرنا ہے. میں کیونکہ قرآن ختم کیتا ہے بیٹی نے, حفظ کیتا ہے بیٹی نے, تو اسی چیز نو میں سامنے رکھ کے پیغام پہنچانا چاہتا ہے. اللہ کریم ارشاد فرماندا ہے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ, میرا محبوب جو دیوے اس نو لے لوے. یہ پاکستان دی اسمبلی دا بنایا قانون نہیں, یہ امریکہ دا بنایا قانون نہیں کہ کسی نو کوئی منے گا کوئی نہیں منے گا. یہ میرے رب دا بنایا قانون ہے. اگر مسلمان رہنا ہے تو پھر اس قانون نو مننا پڑے گا. اگر رب دا بندہ بننا ہے تو اس قانون نو مننا پڑے گا. وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ, میرا محبوب جو دیوے انہوں لینا ہے. وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا, جس تو یار منع کر دیوے اس تو رک جانا ہے. یہ قرآن دی نص قطعی ہے, اللہ دا حکم ہے. اس مختصر جی محفل بھی تساں اور میں نے اس بات تے غور کرنا ہے کہ کیا جو سرکار دیتا ہے آسان لیا بھی ہے کہ نہیں. اس بات پہ غور کرنا ہے. ساڑھے گھر دا نظام کدھرے انگریز دے مطابق تے نہیں چل رہا, ساڑھی زندگیاں بھی جھلک خیران دی تے نظر نہیں آ رہی. اللہ فرماندا ہے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ, تساں او لینا ہے جو یار نے دینا ہے. تو تنہائی وچ بیٹھا ہوئے تامی میرے محمد دا غلام ہی لگنا چاہیے ہے. تو بازار پھردا ہوئے تے تامی میرے مصطفیٰ دا غلام ہی لگنا چاہیے ہے. تو جدوں بولے تے پتا چلے کہ محمد عربی دا غلام پیا بولدا ہے. تو جدوں کسی جگہ تے بیٹھا ہوئے تے پتا چلے مصطفیٰ دے نال تعلق رکھن والا بیٹھا ہے. تو بازار جا رہا ہوئے سامنے تو عورت آ رہی ہے, تیریاں اکھاں چوک کے دس دین اسا حیا دا سبق مدینے والے کولو لیا ہویا ہے. حضرات گرامی غور کرنا ہے کہ کیا اسا نے او لیا ہے جو حضور نے دیتا ہے. اور یہ سارا کام کرن واسطے نا سانو مخلص ہونا پڑے گا, اخلاص والا ہونا پڑے گا. میں دعوت فکر دینا ہے, توجہ میرے وال. میں اتنا لمبا سفر کر کے آیا تو تمہوں کوئی بات سمجھانا ہے. موقع دی مناسبت تے میں شعر پڑھ دیاں گا, سر لگا دیاں گا, مگر میری آمد دا مقصد سر لگانا نہیں. میری آمد دا مقصد مصطفیٰ دا پیغام پہنچانا. اسی نا جدوں بڑیاں محفلاں کران دیاں تو کہن دیاں مولوی او براؤ جی دی سر چنگی ہوئے. اور ساڑھے لوگاں نے پھر مولوی دے اچھا خطیب ہونے دا پتا کہ معیار کی رکھے ہیں. بندے کہندے نے تقریر تے ٹھیک سی پر مولوی دا پسینہ تے نہیں نہ نکلیا. وہ اتنا زور لاوے وہ پاویں مر گیا پر سامو اتنا زور لا کے تقریر. تو خطابت اس چیز دا نام نہیں, محافل منان دا یہ طریقہ نہیں کہ تسی بس مولوی دی سر سنو. اگر تساں نے 50 لاکھ لا بھی دیتا ہے محفل تے, 10 عمرے دے ٹکٹ بھی دے دیتے نے, تساں بڑے بڑے مہنگے نعت خان بھی بلا لے نے, تے جے مجمع وچوں ایک بھی نمازی نہیں بنا سکے تے پھر محفل دا فائدہ. اور بھائی تیری محفل وچ آن والا جدوں اٹھ کے گھر گیا کہ انہیں گھر بہ کے دسترخوان کی اگر غیبت کر دیتی ہے کسے دی تے تیری محفل دا کوئی فائدہ نہیں نکلیا. انہیں کسے نو گالی دے دیتی ہے تیری محفل دا کوئی فائدہ نہیں نکلیا. انہیں اپنی بہن تے گھر دے دروازے بند کیتے نے, تیری محفل دا کی نتیجہ؟ تیری محفل دا نتیجہ تے تا نکلدا, تیرا لایا پیسہ تے قبول تا ہوندا, تیرے دتے عمرے دے ٹکٹ قبول تے تا ہوندے. جیڑا آیا وہ اکھاں کہ میرے محمد دے حسن دے جلوے بھی لے کے واپس جائے. جو آیا ہے نا ہن جدوں گھر جا کے بہ کے بولے پتا چلے مصطفیٰ دی محفل وچوں سبق لے کے آیا ہے. اسی نا مخلص نہیں, سانو مخلص ہونا پڑے گا, دین واسطے مخلص. میں بات کر کے دعوت فکر دینا چاہتا ہوں. اتنے کتنے بندے بیٹھے ہوں گے کہ جو صاحب اولاد نے, تے کسے نو پوچھنا نہیں پیندا کسے دے بارے بھائی بندہ اپنی اولاد واسطے مخلص ہے کہ نہیں, کیونکہ باپ اپنی اولاد واسطے مخلص ہوندا ہے.
मां अपनी औलाद वास्ते मुखलस होंदी है। इत्थे ते चाचा भी कहता है भतरीए आखे नहीं लगते पर मैं उन्हां वास्ते मुखलस ते बने। इत्थे ते मामा भी कहता है मेरे भांजे आखे नहीं लगते, गल नहीं मनते, वो मैनू अहमियत नहीं देंदे, पर मैं उन्हां वास्ते बड़ियां कुर्बानियां दित्तियां ने, मैं बड़ा मुखलिस हाँ। दादा पोतियां वास्ते, नाना दोतरियां वास्ते, हर बंदा कोई नौकरी करता है ना, रेड़ी लांदा है, अपनी रेड़ी वास्ते भी बड़ा मुखलिस है। मोची अपने ठीए ते किसी नू पैर नहीं रखन देता, इस वास्ते कि अपनी रोजी नाल मुखलिस है। मेरा सवाल है वे कोई जिस ओहदे ते बैठा है वो मुखलिस है, सवाल एक कर रहे हैं एक ओहदा तुहाडे कोल हुजूर दी गुलामी दा भी है। मैं पूछना चाहना हुजूर वास्ते भी मुखलिस हो, दीन वास्ते भी मुखलिस हो, कुरान वास्ते भी मुखलिस हो, रब वास्ते भी मुखलिस हो। तुहाडे घर अलमारी च पे कुराना ते धूड़ पै गई, इहदा मतलब है तू कुरान वास्ते मुखलिस नहीं है। कई साल हो गए ने जा नमाज घर पे है, अजे नवे दा नवा पे है, तू मुखलिस नहीं रब वास्ते। तेरे जा नमाज ते सजदियां दे दाग क्यों नहीं? कुरान घर पे है, पढ़ने वाला कोई नहीं। साडे अंदर ना इखलास नहीं, और जिस दौर विचों असी गुजर रहे हैं इस दौर विच ते इखलास समझना भी बड़ा मुश्किल हो गया। मुखलिस कौन होता है इनू समझना मुश्किल हो गया। क्यों? बड़ी माजरत दे नाल जिस माशरा विच पीर साहब भी गरीब मुरीद नू दूरों कहन भाई करोना फैलिया होया ते तू करीब ना आवी, ते जे 5000 का नोट हाथ विच होवे ते फिर पीर साहब जफा भी पा लैंदे ने। जिस माशरा के अंदर खतीब तारीख देन लगे पहले आखे बा मेरा लिफाफा कितना होगा, ते नाथ खान पहले आखे बा मेरी गड्डी ते स्टार्ट ही तां होगी जे 50,000 मेरे बैंक अकाउंट में पहुंचेगा। मैं हुजूर दा जिक्र मुफ्त नहीं सुना सकता, मैं पैसे लवांगा। जदों कुरान भी पैसों नाल पढ़िया जाए, जिक्र भी पैसों नाल कीते जान, जदों तबलीग दे रेत तय कीते जान, जदों अमीर मुरीदां वास्ते खाना और पक्के, गरीब मुरीदां वास्ते खाना और पक्के, असी मुखलस फिर कित्थे रह जांदे हां? असी ते इतने गैर गुजरे हो गए हां। असां करोना कोलों डर के जनानी नू मास्क पवाया है, पर रब कोलों डर के दुपट्टा अजे भी नहीं करा सके। तो मिजाज ऐसा बन गया ना, आओ मुखलस बनिए इस बात को समझाने वास्ते, क्योंकि हजरत पीर अब्दुल गनी रहमतुल्लाह ताला अलैह दा इलाका है। तो मैं तसव्वुफ दे एक बंदे तो बात शुरू कर रही हूं, हजरत जुनैद बगदादी रहमतुल्लाह ताला अलैह। मेरी बात वाल तवज्जो करना, एक गल समझ आ गई ना तो बहुत आसानियां हो जाएंगियां। आप हजरात काफी सफर करके आए हो, अपने अपने मामलात छोड़ के आए हो, तो मैं चाहना तुहानू गल भी तो समझा दें ना। मेरे मोहतरम भाई जनाब सलीम साहब बुकाड़े तो अपने दोस्त के नाल तशरीफ ले आए, इतना सफर किया तो कोई ना कोई बात ते पल्ले पवे ना। हजरत जुनैद बगदादी रहमतुल्लाह ताला अलैह मुरीद बैठे ने, एक मुरीद ने सवाल किया हुजूर तुसी ते बहुत मुखलस हो, दीन वास्ते बड़ा मुखलिस होके काम करते हो, ये दसो इखलास दा सबक कित्थों पढ़िया, मुखलिस किवें बने? आप दी अखां नम हो गई। फरमाया क्या तुसा मैनू ना अपने उस्ताद दी याद ताज़ा करा दी जिन्हें इखलास सिखाया सी। हुजूर किने सिखाया है? फरमाया ना मैनू इखलास एक मोची ने सिखाया, एक नाई ने सिखाया। एक नाई सी उसने इखलास का सबक दिता है। लोगों ने कहा हुजूर वो नाई कोई आलिम सी? फरमाया नहीं, उन्होंने नाम लिखना भी नहीं सी आंदा। कहन लगे फिर नाई ने तुहानू किवें दसिया इखलास की होंदा है, मुखलस कौन होंदा है? फरमांदे ने बड़ा अरसा होया है, मैं छोटा जिहा सा, माँ प्यो ने ना मैनू मदरसे दाखिल करा दिता। छोटे छोटे इलाकों में पहले मदरसे नहीं सन होंदे, लोग दूर दूर जाके मदारस भी पढ़ते सन। हजरत ख्वाजा नूर मोहम्मद मुहारवी रहमतुल्लाह ताला अलैह आप फरमाते ने 6 साल की उम्र सी मैं दीन पढ़न घरों निकलिया, और जदों वापस आया तो दाढ़ी विच वाल भी चिट्टे आ चुके सन। मैं घर वड़िया तो माँ ने पर्दा करके आखिया ये पर्दे वालियां दा घर है, तू किधर आ गया है? तो मैं उस वक्त देखिया भाई इतना अरसा हो गया मैनू दीन पढ़ दिया। हजरत गौसे आजम शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह ताला अलैह फरमाते ने मेरी माँ नाल आखिरी मुलाकात उदों हुई सी जदों मेरी माँ ने ना मेरे कपड़ियां विच 40 दीनार सी के ते मैनू मत्था चुम के सीने लाया, आखिया पुत्र जा मुस्तफा दा दीन पढ़ के आ, पर मां दा सबक याद रखी, ओ पुत्रा झूठ नहीं हो बोलना।
کہندے نے پھر میں جدوں واپس آیا تو پھر میں ماں دی قبر دیکھی، میں اپنی ماں نو پھر دوبارہ زندہ نہیں دیکھیا، میں اتنے لمبے عرصے بعد دین پڑھ کے واپس آیا، پر ماں دا وہ سبق اتنا یاد رہا، زندگی چ عبد القادر نے جھوٹ نہیں بولیا، بڑی معذرت دے نال۔ اتھے تے جب تک جھوٹی پیراں دی کرامت بیان نہ کیتی جائے تو بندہ تے خوشی نہیں ہوندا، بندہ کی خوش ہوگے، پیر ہی نہیں خوش ہوتا۔ وہ جتنا کوڑ مارو گے، جتنا جھوٹ بولو گے میرے بھائیو، اس وقت جتنا جھوٹ بولیا جا رہا ہے، نعت خان نعت بھی قسمہ چک کے کہندا ہے با کملی والے اتھے آئے نے تے نعت پڑھ کے اپنی جتی چاہ کے اگے جا رہا ہوندا، حضور اتھے آئے نے تو کدھر چلے ہیں؟ جھوٹ بولیا جا رہا ہے۔ اگر کملی والے اتھے آئے ہوئے نے تو کدھر چلے ہیں؟ مصطفیٰ دے ہو نیا تو ہور جا کے سٹیج تے نعتہ پڑھنی ہو، تو انداز بدل گئے نے۔ تو بڑے دور دور لوگ جاندے سن، فرماندے نے میں ایک دور علاقے بھی جا کے داخل کرا دیتا گیا، میرے کول نہ پیسے ختم ہو گئے، بال بڑھ گئے، روٹی دے مدرسہ دیندہ سی کیونکہ دین کسے نو بھکھا تے نہیں نہ مرن دیندہ۔ میں قسم چک کے کہنا ہے جدوں لاک ڈاؤن ایک کرونا دی وجہ تو ہوئے نے، ہر لاک ڈاؤن وچ اور میں چودھریاں دے چولہے بجے ویکھے نے پر مولوی دا چولہا بجیا میں نہیں ویکھیا، کیونکہ دین کسے دے چولہے بجن نہیں دیندہ۔ حضور فرماندے نے القرآن و غنان لا فقر بعدہ، قرآن ایک خزانہ ہے جنہوں مل جاوے پھر انہوں کدی بھکھا نہیں رہن دیندہ۔ تو حضرات گرامی فرماندے نے کہ روٹی تے مل جاندی سی مگر پیسے کو نہیں سن، میرے بال بڑھ گئے، استادہ کیا بال کٹا، میرے کول پیسے ہی نہیں سن۔ کہندے نے کہ دن استادہ میں نو کلاس تو نکال دیتا کہ جا پتر انہوں بال کٹا کے آئیں گا تو پھر بیٹھے گا۔ فرماندے نے کلاس بچوں بھی نکل گیا تو میں نائی دی دکان وال چل پیا، لیکن اس محفل بھی چان والو ایک گل دا تو انہوں تجربہ ہوئے گا، جیب خالی ہوئے نا تے قدم بڑے بوجھل ہو جاتے، جیب خالی ہوئے نا تے پھر پیر اٹھایا بھی نہیں اٹھتے۔ وہ مزدور جدی تیاری نہ لگے تے جدوں شام نو گھر ول جا رہا ہوندا ہے نا تے پتہ بھی ہوندا ہے بتیا کے انتظار وچ بیٹھی ہے، ابا آئے گا تے ہن روٹی پکے گی، تے اودی تیاری بھی نہیں لگی، پھر اودے گھر ول جڑے قدم بوجھل ہو جاندے نے نا وہ پھر وہی جاندا ہے۔ فرماندے نے میں بڑے بوجھل قدماں نال نائی دی دکان تے پہنچیا، جدوں نائی دی دکان تے پہنچیا تے میں ویکھیا نائی دی دکان تے نا پنڈ دا سب تو امیر بندہ، مثال دے طور تے کہہ رہے ہیں چودھری صاحب بیٹھے ہوئے سن تے بال پہ کٹاندے نے، کہندے نے جدوں امیر بندہ بیٹھا ہوئے تے غریباں نوں کون اہمیت دیندا ہے۔ میں دروازے چ کھڑا ہو گیا، نائی دی نظر میرے تے پئی، انہیں کہا تو کون ہے پتر تے کی کہنا چاہنا ہے؟ انہیں جدوں سوال کیتا نا تے مینوں گل دا موقع مل گیا، میں کہا چاچا دین دا طالب علم، بڑے دوروں اس علاقے جا کے مدرسے بھی داخل ہوئے ہیں، میں تھے قرآن پڑھ رہے ہیں پر استادہ کلاس جو نکالے ہے بال کٹا کے آ، چاچا جیب میری خالی ہے، میں صرف اتنا کہنا چاہنا ہے آج رب واسطے میرے وال کٹ دے میں گا، رب واسطے میرے وال کٹ دے میں گا۔ جس معاشرہ دے اندر نا جیڑا نوٹ دکاندار نہ لوے اسی جمعے تے رب دے گھر چلا کے ہونے ہیں، اس معاشرے وچ اخلاص سمجھ نہیں ہوندا۔ جس معاشرہ دے اندر رمضان وچ جیڑے پکوڑے جل جان وہ رب واسطے رکھ دیندے ہیں، جیڑی روٹی کچی رہ جائے وہ رب واسطے رکھ دیندے ہیں، پر رب دے نا تے دے دے آگے۔ فقیر آئے گا انہوں جلیا پکوڑا دے دیاں گے خوش ہو جائے گا، جدوں اے مزاج بن جائے نا پھر رب واسطے کم سمجھ نہیں ہوندا۔ جدوں رب واسطے کوئی نعت پڑھن واسطے تیار نہ ہوئے، جدوں رب واسطے کوئی تقریر کرن واسطے تیار نہ ہوئے، جدوں رب واسطے کوئی اپنے آپ نو شریعت محمدی دے مطابق اپنے آپ نو حضور دے سنت دے لبادے وچ ڈھالن واسطے تیار نہ ہوئے، پر وہ پرانا دور سی نا، کہندے نے میں کہا چاچا رب واسطے میرے وال کٹے گا؟ نائی نے نا کینچی کنگھی رکھ دیتی اور چودھری صاحب بیٹھے سن، انہاں دا ادھا سر منیا سی ادھا باقی سی، انہاں سامنے ہاتھ جوڑ لے تے کہندا ہے چودھری جی تسی کرسی خالی نہیں کر دے؟ انہیں آکھیا میرا تے اجے کم باقی ہے، بال تے میرے سارے نہیں کٹے گئے۔ تو نائی کہندا تساں پیسے دینے نے نا
तुसी जरा हथ जाओ, मैं अज चौधरी नूं ते इंतजार करा लवांगा पर रब नूं ते इंतजार नहीं ना करानी, अज मैनू रब वास्ते वाल कट लैण दिओ। चौधरी भी सियाणा बंदा सी, हट गया एक पासे। कहंदे ने नाई ने ना मैनू बुलाया ते उन्हें मैनू कुर्सी ते बिठाया, मेरा मत्था चुमिया ते नाई कहंदा पुत्र बहुती जल्दी ते नहीं। मैं आखिया चाचा क्लास अगे मिस हो गई है, हुण किहड़ी जल्दी है, खैर होवे। कहंदा पुत्र जरा इंतजार कर, अज रब वास्ते काम करना, दिल करदा वजू करके अज रब वास्ते काम करा। वो वजू करन चला गया। जदों वजू, मेरे भाइयों इस महफिल विच कई ऐसे बैठे होणगे जिन्हां दा वजू कोई नहीं। हुण ते लोग हजूर दी महफिलां विच बेवजू बैठे होंदे ने ना, हुण ते लोग मस्जिदां विच बेवजू बैठे होंदे ने। जदों रब वास्ते काम कीता जाए फिर वाल भी कोई बेवजू होके नहीं सी कटदा, वो भी कहंदे ने वजू कर लईए। कहंदे ने नाई वजू करके आया, उन्हें फिर मेरा मत्था चुमिया, उन्हें कैंची पकड़ी ते कलमा पढ़िया, उन्हें कंघी नूं हथ पाया ते दरूद पढ़िया, फिर उन्हें मेरे बाल कटने शुरू कर दिते। फरमांदे ने नाई बाल कट रहा सी, नाल रो रहा सी, मैं अंदाजा नहीं कर सकिया मेरे वाल बहुते पे गिरदे ने या नाई दे आंसू बहुते पे गिरदे सन। उन्हें बड़ी तसल्ली नाल मेरे बाल कटे, उन्हें मेरी हजामत की, फिर मेरा मत्था चुमिया। कहंदा पुत्र तू राजी है? मैं कहा चाचा अज मेरा ना लू लू तेरे ते राजी हो गया है, तू अज गरीब दी लाज रख लईए, तू अज जिहदे कोल पैसा नहीं सी रब वास्ते तू उहनूं इज्जत दित्ती है, चाचा मेरा रब तैनूं दो जहान दीयां इज्जतां देवे। नाई कहंदा पुत्र बाल मैं कट दिते ने पर फीस तैनूं देनी पवेगी। मैं आखिया चाचा मेरे कोल ते पैसा कोई नहीं। उन्हें रो के आखिया पुत्र मैं पैसे दी फीस लैनी ही नहीं। मैं कहा फिर केड़ी फीस? कहन लगा बच्चिया हुण जदों भी तेरे वाल वधन ना तू दरवाजे खलो के इतना कहना है चाचा रब वास्ते मेरे वाल कट दे, क्योंकि मैं पैसे लैके वाल कटदा रहा है, मैनू जेबा भर के वो मजा नहीं आया जो अज रब वास्ते कोई काम करके मजा आया है। मेरे भाइयों साडे पल्ले भी कोई शहर रब वास्ते है? जरा सोचो, अपने अंदर जरा झाती मारो, कोई काम कदी रब वास्ते कीता है? अल्लाह ताला इरशाद फरमांदा है या अय्युहल इंसान मा गर्रका बिरब्बिकल करीम। ओ इंसान ओ वेला बह के सोच तेनू रब कोलों दूर किसने कर दिया? मेरा सवाल है इस गिरा वालों, इर्द गिर्द तो आने वालों, मैं सवाल कर रहा, जरा अपने घर बह के सोचियो साडे घर तहज्जुद दे मुसल्ले क्यों नहीं बिछाए जाते? जरा सवाल अपने आप नाल करियो, फजर दे वक्त असी कमली वाले ते दरूद क्यों नहीं पढ़ते? जरा सवाल करियो साडियां बच्चियां घरों निकलदियां ने ते फातिमा ज़हरा दी कापी क्यों नहीं करदियां? जरा सवाल करियो अपने आप वल वेखियो, पुत्र कलमा ते नबी दा पढ़दे ने पर नबी दी सुन्नत ते अमल क्यों नहीं करदे? क्योंकि असी रब वास्ते कुछ कर ही नहीं रहे। जिंदगी ना रब रसूल वास्ते वक्फ कर दी। कोई कम ऐसा असल विच ना मौजूदा दौर विच एक चीज ऐसी है कि जिसने साडे अंदरों खुलूस कढ़ दिता है, वो चीज है मोबाइल। जिदे अंदर कैमरा लगा होवे ना तो फिर गरीब नूं पैसे देने की वारी आ जाए तो फिर दिल कहता नाल एक सैल्फी भी लै ले। खुलूस इतना निकल गया, हुण बकरा लैन जाना है तो भी सैल्फी। और फिर बड़ा अजीब मिजाज है, जे तुसीं ते देहात विच रहिंदे हो ना तुहानूं ते जानवरां दे मुतल्लक मालूमात नहीं। साडे शहर दे अंदर लोगों नूं जानवरां दे मुतल्लक मालूमात नहीं होंदियां, तो फिर कोई बंदा नाल लैके जाते हैं। बाज़ दफा गिराओं बुला लेंदे ने, भाई यार अभी तू सानू जानवर ढूंढ के देना है, क्योंकि दो नंबरी बड़ी होती है, तो जानवर ढूंढ के देना, तू जानवरों के मुतलक जानना है। तो लोग 4-4 ते 5-5 दिन मंडियां फिरते हैं, क्यों? जानवर बेऐब लेने, जानवर बेऐब लेने, तो फिर बड़ा ढूंढ के लेंदे ने। मैं एक बात करन लगा, मैं दुआ करदा अल्लाह तुहानू समझण दी तौफीक देवे। ये जानवरी सिर्फ बेऐब होना चाहिए या पैसा भी बेऐब होना चाहिए? सिर्फ जानवरी बेऐब होवे, भावें रिश्वत के पैसे नाल लिया जाए, इंज ते काम नहीं बनेगा। तो कोई काम भी करो ना रब वास्ते करो, साडे अंदरों वो खुलूस खत्म हो गया।
اسی اللہ دے بندیاں نال پیار کرنا ختم کر دیا. اسی رب واسطے نا اپنے گھر وچ کدی قرآن نہیں پڑھیا. اور میرے بھائیو اسی رب واسطے کدی گھر وچ مصلی نہیں بچھایا. اسی رب واسطے کدی کسے دی زندگی وچ آسانی نہیں کیتی. علامہ اقبال نے کیا سی خدا کے بندے تو ہیں ہزاروں بنوں میں پھرتے ہیں مارے مارے. میں اس کا بندہ بنوں گا جس کو خدا کے بندوں سے پیار ہوگا. اپنے زندگی میں اس انداز میں گزارو کہ تہاڈا جیڑا ساہ آوے وہ بھی رب رسول واسطے آنا چاہیے. تہاڈے معاملات رب واسطے, اور جو رب واسطے کام کردا ہے نا پھر عزتاں انہوں رب دیندا ہے. حدیث پاک حضور فرماندے نے کل قیامت والے دن کچھ نمازی ایسے ہون گے جنہاں نو اللہ فرمائے گا تساں نمازاں پڑھیاں نے پر تہاڈا ثواب میرے کول نہیں, تہاڈا ثواب انہاں کول ہے جنہاں واسطے پڑھدے سو. تساں نمازاں میرے واسطے تے نہیں پڑھی, تساں نمازاں لوگاں نو دکھان واسطے پڑھیاں نے, انہاں کولوں ثواب لو. کچھ بندے ایسے ہون گے کہ جنہاں میلاد دیاں جھڑیاں بھی لائیاں ہون گیاں, جنہاں جلوس بھی کیتے ہون گے, جنہاں جلسے بھی کیتے ہون گے, پر اللہ فرمائے گا تو آڈا بدلہ میرے کول نہیں, جنہاں نو دکھان واسطے کر دے سو انہاں کولو بدلہ لگو. تو کوئی کم رب واسطے کرو. حضرت شقیق بلخی رحمت اللہ تعالیٰ علیہ, یہ بہت بڑے شیخ کامل نے. حضرت شقیق بلخی بلخ بخارا افغانستان دے اندر بلخ دا علاقہ ہے, اتھوں دے رہنے والے سن, اور امام بخاری تو پہلے ہوئے. شقیق بلخی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے غریب بڑے سن, تو کئی سال لگ گئے پیسہ جوڑن وچ میں حج تے جانا ہے. ایک واری نا پیسہ جمع ہو گیا تے حج دا جدوں وقت قریب آیا تے آپ نے اعلان کر دیتا بھئی اس سال میں بھی حج تے جانا ہے. تے لوگ جدوں انہوں نے سنیا کہ شقیق بلخی حج واسطے جا رہے ہیں تے پھر بہت سارے بندے تیار ہو گئے کہ ساڈے علاقے دا اتنا بڑا ولی اور اتنا بڑا عالم جا رہے ہیں, او دے نال جاؤ تانوں رستے وچ تربیت بھی کرے گا, جتھے غلطی ہوئی اتھے تہاڈی اصلاح بھی کرے گا. تے جدوں ولی دے نال تسی رب دے گھر جاؤ گے تے رب تانوں قبول بھی فرما لے گا. ایک بہت بڑا قافلہ جدی تعداد 1000-1500 دے قریب پہنچ گئی. جس دن قافلے نے چلنا سی نا, سارے لوگ اپنے اپنے گھروں مل کے تیار آ گئے, سواریاں جناب تیار ہو گئی ہیں, قافلہ چلن لگا تے شقیق بلخی نے معذرت کر لی, بھائی میری مجبوری بن گئی ہے میں نہیں جا سکتا. بندے نے دسیا بھی ہوگی میں بڑے عرصے دا پیسہ پیا جوڑنا ہے, دسیا بھی ہوگی میں حج تے جانا ہے, تے پھر اچانک آکے میں نہیں جا سکتا تے بندے گلہ کرن لگ پے کہ پتہ نہیں ان کو زمین لے لی ہوئے گی, پتہ نہیں کوئی انہیں کاروبار بھی پیسہ لا دیتا ہوئے گا, جیڑا جوڑیا کتھے کیتے پیسہ. شقیق بلخی نے کوئی جواب نہ دیتا, لوگ چلے گئے, آپ رہ گئے. حاجیاں نے حج کیتا, آپ دے علاقے دے ایک بزرگ بھی اس قافلے بھی سن. وہ فرماندے نے جدوں حج تو فارغ ہوئے اجے مکہ پاک سان, میں نے اتھے ایک خواب دیکھیا, ملائکہ دی محفل لگی ہے تے فرشتہ دوجے فرشتیاں کولو سوال کردا ہے. ہر سال جدوں حاجی حج کرن آندے نے کچھ دا قبول ہوندا ہے تے کچھ دا قبول نہیں کیتا جاندا. اس سال کتنیاں دا قبول ہویا ہے تے کتنیاں دا قبول نہیں ہویا. انہاں فرشتیاں وچوں ایک کہن لگا بھئی اس واری تے حد ہی ہو گئی ہے, رب نے ساریاں دے قبول کر لیے, کسے ایک دا حج بھی رد نہیں ہویا. وہ فرشتہ پوچھدا ہے ادی وجہ, اگے تے ہر سال کسے دا رد ہوندا ہے تے کسے دا قبول ہوندا ہے. انہیں آکھیا وجہ اے ہے شقیق بلخی دے حج دی وجہ تو رب نے ساریاں دا قبول کر لیا, ایک شقیق دی وجہ تو سب دا قبول ہو گیا. وہ بزرگ کہندے نے میں بیدار ہویا تو میں سوچیا کہ شاید شقیق بعد وچ آ گئے سن. میں جتنے قافلے ساڈے علاقے دے ارد گرد تو آئے سن نا, میں ہر قافلے دے خیمے وچ گیا, پر یہی پتہ چلیا شقیق نہیں آئے. کہندے نے میں بڑا پریشان, بندہ آیا بھی نہیں تھی, ادھر حج رب نے قبول کر لیا تے ادھے صدقے ساڈا بھی قبول ہوئے.
کہندے نے جدوں قافلہ واپس چل پیا میں بلخ پہنچیا میرے بچے گھر والے محلے والے رشتہ دار استقبال واسطے آئے سن میں سواری تو اتر کے نہ تے سواری بیٹے نو دے دیتی ہے سامان زمزم کھجوراں جو سن میں انہاں دے حوالے کر دیتی ہیں میں کہا تسی گھر جاؤ میرا ایک کام ہے میں جب تک وہ تحقیق نہیں کر لواں گا میں گھر واپس نہیں آنا انتظار میرا نہ کریو میں آپ پہ آ جاواں گا کہندے نے بچے گھر چلے گئے مرید چلے گئے اپنے گھر تے میں شقیق بلخی دے گھر آ گیا میں دروازے تے دستک دیتی شقیق نے جدوں مینوں ویکھیا نا تے شقیق کہندا انہاں اکھاں تو صدقے جو مصطفیٰ دا روزہ ویکھ کے آئیاں نے او میں انہاں راواں تو صدقے تو جتھوں چل کے آیا ہے مبارک میں دین آنا سی تو مہربانی کیتی آپ آ گئے ہیں کمرے وچ بٹھایا شقیق پانی لے کے آئے جدوں بیٹھے نا تے کہندے نے میں اٹھ کے دروازے دی کنجی لا دیتی میں پگڑی اتار کے شقیق دے قدماں چ رکھی میں کہیا شقیق جنہاں اکھاں نال میں رسول دا روزہ ویکھ کے آیا ہے نا تو انہاں اکھاں نو مبارک دیتی ہے میں تینوں رسول دیاں زلفاں دا واسطہ دے کے کہنا ہے میں گل پچھن لگا گول مول نہ کری مینوں سچ سچ دسنا ہے شقیق نے آکھیا میرے بھائی یہ ولایت ملی ہی جھوٹ چھڈن دی وجہ تو ہے میں تے جھوٹ کبھی بولیا ہی نہیں کیونکہ جھوٹ نہ میرے نبی نو پسند ہے نہ میرے خدا نو پسند ہے میں جھوٹ کبھی بولدا نہیں تو سوال کر میں کہیا میں مدینہ مکہ پاک اے خواب دیکھیے ساڈا حج بھی تیرے صدقے قبول ہویا ہے تے تینوں بھی رب نے حاجیاں وچ لکھیا ہویا ہے شقیق اے دس او تو کیڑا کام کیتا ہے تو گھر بیٹھا رہیا رب تیرا طواف قبول کر لیا ہے تو گھر بیٹھا رہیا رب تیری سائی قبول کر لئیے تو گھر بیٹھا رہیا ہے وہ اسی اتنے پینڈے کر کے آئے ہیں ساڑھے پینڈے تیرے گھر بین دے صدقے قبول ہوئے نے وہ شقیق دس تو کی کیتا ہے شقیق رو پہ فرمایا تو یار دا واسطہ پایا ہے ان دسنا پوے گا میں بڑا تیار سا میں کئی سال لائے سن پیسے جوڑے سن میرے گھر دے اندر غربت سی میں نمک مرچا پانی ملا کے روٹی کھاندا رہا میں ہانڈی نہ پکائی میرے حج دے پیسے جمع ہو جان میں راتی جاگ جاگ کے دعاواں کردا سا مدینے وال منہ کر کے رو رو کے کہندا سا بڑا چاہے زیارت دا بڑی حسرت بڑا چاہے زیارت دا بڑی حسرت ویکھن دی کدے ویکھن تو پہلے مر نہ جاواں یا رسول اللہ میں رو رو کے عرض کردہ سا سونے مدینے بلا لو بڑا دل کردہ میں مدینہ ویکھاں بچھوڑے دے میں صدمے روز جھلا یا رسول اللہ بچھوڑے دے میں صدمے روز جھلا یا رسول اللہ کرم تیریاں دن رات گلا یا رسول اللہ کرم تیریاں دن رات گلا یا رسول اللہ ملے قطرہ ظہوری نو تیرے وقت سمندر چوں تیری رحمت دیا ہر پاسے چھلا یا رسول اللہ میں بڑیاں دعاواں کی تو میرے کول پیسہ بھی جمع ہو گیا میں تیار ہو گیا اس دن میں جدوں اساں جانا سی میرا سامان پیک سی میں صبح صبح اپنے ایک دوست نو ملن واسطے نکلیا میں اس دے گھر جا رہا سا نا تے رستے وچ ایک ویران جگہ تے میں نے ایک جانور مردار پایا حلال جانور سی مر گیا مردار ہو گیا
میں دیکھیا ایک عورت دا گوشت پہ کٹدی تے حرام گوشت ہو چکا ہے نا، وہ کٹ کے تے گھر وال لے کے چل گئی. کہندے نے میں سوچیا ایک باری پتہ تے کر لے آخر حرام دی نوبت کیوں آ گئی. کہ مسلمان نے حرام کھان تے کیوں مجبور ہو گئی. کہندے نے میں اودے پیچھے چل گیا. وہ جدوں گھر داخل ہوئی نا تو میں دروازے نال کن لگایا تے اودی نا روئی روئی آواز وچ میں بات سنی. وہ کہندی ہے تیو روو نہیں، میں گوشت لے آئی ہاں پکا کے تانوں کھلانی ہے. کہندے نے میں دروازے تے دستک دیتی. وہ خاتون باہر نکلی، مینوں ویکھ کے کہندی ہے ساڈے علاقے دا استاد اور ساڈے علاقے دا رب دا ولی اور اتنا بڑا شیخ میرے دروازے تے. شقیق میں تے سنیا تسی حج تے جا رہے ہو. فرمایا بہن میرے کول ٹائم نہیں تے میں 2 لفظاں وچ تیرا جواب سننا ہے، اتنا دس دے حرام دی نوبت کیوں آ گئی؟ تو حرام کھان تے کیوں مجبور ہو گئی؟ اسی نا لوگاں دے گھراں دیاں بچیاں دیاں حرکتاں تے نظر رکھدے ہیں پر کدی یہ نہیں سوچیا سال گزر گیا بابے نے اجے تک پاٹی کرتا کیوں پایا ہوا ہے. اسی نا غریب دی مجبوری اور اس دی غربت اور اس دی بھوک دا علاج کرنا اپنی ذمہ داری نہیں سمجھتے. اور پتہ جے میرے آقا کی فرماندے نے، حضور فرماندے نے میرا رب فرماندا ہے تو میرے بندے دی دنیا آسان کر دے رب تیری آخرت آسان کر دے گا. تو میرے بندے دے دنیا دے راستے صاف کر رب تیرے آخرت دے راستے صاف کر دے گا. تو کہندے نے میں کہیا بہن حرام دی نوبت کیوں آئی؟ تو حرام گوشت کٹ کے لے آ رہے. فیصل آباد دے شاعر گزرے نے سائم چشتی. سائم کہندے نے سائم کمال ضبط کی کوشش تو کی مگر پلکوں کا حلقہ توڑ کے آنسو نکل گئے. وہ بی بی رو کے کہندی یہ خامد فوت ہو گیا. غریب بنے تے تنوں پتہ ہے نا جدوں پیسہ ہوئے تے پرائے بھی اپنے ہوندے نے تے جدوں غربت آ جائے تے اپنے بھی پرائے ہو جاتے ہیں. میریاں بچیاں آج چوتھا دن نہیں نہ کچھ نہیں کھاتا. میں جس گھر دروازے تے دستک دیتی ہے انہاں میں خالی موڑ دیتا ہے. شقیق تو عالم میں تنوں پتہ ہے جدوں موت قریب آ جائے نا تو پھر حرام بھی حلال ہو جاتا ہے. میں جانتے بچانی ہے نا بچیاں دی ان میں مردہ تے نہیں دیکھ سکتی انہاں میں خیر مانگیا کسے خیر نہیں پایا. شقیق کہندے نے میں کیا میری بہن صرف کچھ دیر میرا انتظار کر سکتی ہیں؟ میں واسطہ دینا ہے انہاں دیاں نو حرام نہ کھواویں. انہاں اس زبان نال مصطفیٰ تے درود پڑھنا ہے، انہاں کلمہ پڑھنا ہے، بس تھوڑی دیر میری انتظار کر. کہندی ہے چل میں تھوڑی دیر ویکھ لینی ہاں. کہندے نے میں یار نو کی ملنا سی. میں گھر واپس آیا. میں حج دی جتنی پونجی جمع کیتی سی میں چک کے جا کے اودے قدماں وچ رکھ دتی. میں کہیا میری بہن میں کس منہ نال ہن رب دے گھر جاواں؟ اگر میں کعبے دا طواف کر دیاں کیا لبیک اللہم لبیک اور اندروں آواز آ گئی کعبے وچوں او میرا کلمہ پڑھن والیاں حرام کھاندیاں رہیاں تے تو حج کرن آ گئے ہیں. اگر میں مدینہ پاک گیا اور میں السلام علیکہ یا رسول اللہ کہہ کے سلام عرض کیتا اور جب مواجہ وچوں آواز آ گئی میرے تے درود پڑھن والے حرام کھاندے تھے تے تو حج کرن آ گیا ہے تے میرا سفر تے قبول نہیں ہوئے گا. بہن تو رکھ بچیاں نو حلال کھلا. بس اتنی دعا کر دے بھی رب توفیق دے وے میں اگلے سال حج تے کھل سکا نا. وہ بزرگ کہندے نے میں کھڑا ہو گیا. میں شقیق دا متھا چومیا. میں چوم کے آکھیا او بلے شقیق تو حضور دے غریب امت دے نال اتنا بھلا کیتا ہے. او اسی سفر کر کے آئے ہاں پر ساڈے پینڈے بھی قبول ہوئے نے تیرے غریب نال پیار دی وجہ. میرے بھائیو کیا اسی کوئی کم رب واسطے کر دے؟ اتھے تھی اگر رب سانو گڈی دے دے بھی اسی شہر جائیے نا کوئی منگن آ جائے تو شیشہ بند کر دیں. حضرت غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ایک بندہ کہنے لگا حضور یہ منگتے بڑے تنگ کر دینے تے میں انہوں نے نہیں دیندہ. فرمایا کیوں؟ کہنے لگا جی میں نہیں دیندہ یہ پتہ نہیں حقدار بھی ہے کہ نہیں. آپ اسے فرمایا کدی نہ سوچیں آپ ویلیاں بے کہ جیڑا رب تینوں دیتا ہے تم ہی تے حقدار نہیں سی. یہ حقدار ویک کے دیندہ تیرے پلے تے پھر ایک پائی بھی نہیں سی آنے کیونکہ تو دا حق بندگی ادا نہیں کر رہا تو اپنے اللہ نو راضی نہیں کر رہا. تو آؤ میرے بھائیو اسی رسول اللہ دے بڑھ جائیے. اللہ فرماندہ وَمَا آتَاكُمُ
آتاکم الرسول فخذوہ، جو محبوب دیوے اس نو لوے۔ اچھا اس نو سمجھان واسطے کہ جو حضور عطا فرمان او اسانے لینے، میں ایک بات عرض کر لگا ہے کہ مومن ادو بنا گے جدوں اس چیز نو اپناواں گے، مومن ادو بنا گے جدوں اس چیز نو اپناواں گے۔ کیوں؟ حضور دی محفل لگی ہے، صحابہ تشریف فرمانے، مسجد نبوی ہے تے 14 صدیاں پہلے دی مسجد ہے۔ آج تے ماشاءاللہ مسجد نبوی حضور دے دور دا سارا مدینہ مسجد نبوی وچ آ گیا، اتنی بڑی ہو گئی۔ تے لائٹنگ دا نظام دیکھو کیسے، اے سی لگے ہوئے، وہ تو چھوٹی جی مسجد سی، 14 صدیاں پہلے، کچی مسجد، کھجور دے پتیاں دا چھت تے کھجور دے تنے دے ستون تے کوئی آلہ قالین نہیں سی، کوئی آلہ دری نہیں سی، پر کیا شانہ نے اس مسجد دیا، جس مسجد دی صف تے بین والا ہر بندہ رب دا ولی سی، کیونکہ آزان بلال دیندے نے، نعت سان ابن ثابت پڑھ دینے، خطاب کملی والے کر دینے، سنن والی ابو بکر عمر عثمان و علی نے، جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا، ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا۔ تو آقا خطاب کر رہے ہیں، دیہات تو آن والا ایک صحابی سادہ جیا، انہیں نا سوال کیتا کھڑے ہو کے، یا رسول اللہ مومن کون ہوتا ہے؟ یا رسول اللہ مومن کون ہوتا ہے؟ اچھا میرے بھائیوں میں ایک عرض کرنا چاہنا ہے، اساں بھی کبھی پیراں کو پوچھیا مومن کون ہوتا ہے؟ کبھی علماء کو پوچھیا مومن کون ہوتا ہے؟ کیونکہ مولوی نات خان پیر سارے ہی بڑے سیانے ہو گئے نے، انہاں نو پتہ ہے با جیڑا 5000 دیسی مومن ہوئی ہے، جیڑا پچھلی رات شراب خانے وچ پایا گیا ہے نا، تو جیڑا پچھلی رات کسی شادی تے کجریاں دے جرمٹ وچ پایا گیا ہے، وہ نوٹاں دی دتھی پکڑ کے سٹیج ہوتے آ جاوے، انہیں سونے دی انگوٹھی بھی پائی ہوئے نا، تو مولوی کہندا ہے یہ عاشق رسول ہے، یہ جھوٹ بولیا جا رہا ہے۔ میرے کول ایک آدمی جمعے تے آندا سی، ایک باری میں کہنے لگا جی میں جلسہ کرانا ہے، تو خطاب تے تہاڈا ہوے گا، یہ دسو صدارت کی بھی کراواں؟ تو میں کیا میرے کہنے دے مطابق کراویں گا؟ کہنے لگا جو تسی آکھو گے اس پیر نو بلا لواں گے۔ میں کیا یار اگلے جمعے تے نا تو آ کے مینوں دسنا ہے، جلسہ تو گراں کرانا ہے نا، تو گراں جا کے ایک باری ویکھ کے آ کے تہاڈے گراں وچ کوئی بندہ تہجد بھی پڑھدا ہے؟ کوئی گراں وچ ایسا بندہ ہوگے جیڑا تہجد پڑھدا ہوگے؟ وہ اگلے جمعے تے آیا، کہنے لگا جی میں پتہ کیتا ہے ساڑھے گراں ایک بابا ہے وہ موچی، سارا دن لوگاں دیاں جتیاں گڑدا ہے، پر تہجد دا بڑا پکا ہے، وہ تہجد پڑھدا ہے۔ میں کیا صدارت کو دی رکھ دے؟ انہیں آکھیا جی وہ دی صدارت رکھی تے بندے ناراض ہو جان گے۔ میں کیا بندے ناراض ہو جان گے پر مدینے والا راضی ہو جائے گا۔ بچے نا اس بندے نو عزت دیو جڑا تہجد ویلے آ کے مسجد آباد کردا ہے۔ اتنے سٹیج تے انہوں بلاؤ جڑا 5 وقت مسجد دی پہلی صف وچ پایا جاندا ہے۔ اتنی حضور دا عاشق انہوں کہو جی دی زبان تے درود و سلام بھی ہوندا ہے۔ اساں نے مزاج بگاڑیا ہویا ہے اور لوگاں نے سمجھیا ہے اتنے عاشق رسول دا لیبل بھی پیسے نہ لبدا ہے اور مزاج بگڑیا ہویا ہے۔ اتنے تے نعت خان بھی جدی ہاتھ وچ نوٹ ویکھ لوے کہندا اے دا نام دسو میں شعر دے نام کرنا ہے۔ عجیب مزاج بنیا ہوئے۔ تو میرے بھائیوں نکلو انہاں چیزاں تو باہر۔ تو خیر وہ غریب صحابی عرض کرن لگا یا رسول اللہ مومن کون ہوتا ہے؟ یہ حدیث پاک جو میں عرض کرن لگا ہے انہوں اگر تسی سمجھ گئے تو میں گارنٹی دینا ہے کہ زندگی بڑی آسان ہو جائے اور آخرت سمجھ جائے۔ انہیں پوچھیا مومن کون ہوتا ہے؟ ان حضور نے ایک مثال دے کے سمجھایا کہ مومن کون ہوتا ہے۔ میں دعا کر رہے ہیں اللہ میں نو سمجھان دی توفیق دے دے۔
اللہ تانوں سمجھن دی توفیق دے تے جس قسم دا مومن رسول اللہ دیکھنا چاہتے ہیں اللہ سانو ایسا مومن بڑھن دی توفیق عطا فرمائے۔ امام الانبیاء نے فرمایا مومن اس اونٹ دی طرح جنہوں نتھ پئی ہوئے اور رسی مالک نے پکڑی ہوئے۔ مینوں اندازہ نہیں پہ تواڈے کول اونٹ زیادہ ہوندے نے نہیں ہوندے، میں ہن ذرا نہ تانوں اپنے انداز بھی سمجھا دیں۔ تسی دیہاتی بندے ہو تے میری بات نو زیادہ سمجھو گے۔ سڈا یا داند ویڑا جتنا مرضی زور وچ ہوے انہوں نتھ پہ جاوے وہ دی مرضی ختم ہو جاتی، گل سمجھ آ گئی؟ وہ جتنا مرضی زور والا ہوئے، جانور جیڑا زیادہ اتھرا ہوئے نا سائیں نتھ پا دیں دے، نک پاڑ کے جدو رسی آر پار ہو جاندی ہے نا نتھ پہ جاندی ہے، تو پھر او دی مرضی اور مرضی او دے چلے گی جنہیں نتھ دی رسی پکڑی ہوئی، جنہیں نکیل دی رسی پکڑی ہوئی ہے مرضی اس دی چلے گی، کیونکہ جدو نکیل مار دیتی جائے ادو جانور دی مرضی ختم ہو جاندی ہے۔ حضور فرماندے نے مومن اس اونٹ دی طرح جنہوں نتھ بجی ہوئے اور رسی مالک نے پکڑی ہوئے، کی مطلب مومن ہوئے گا جنہوں نتھ شریعت دی پئی ہوئے گی اور رسی سونے محمد دے حق بھی ہوئے گی۔ جو گھر وچ بھی بیٹھا اپنی مرضی نہیں چل سکے گا، مرضی چلے گی تو میرے محمد دی چلے گی۔ میں پھر سوال کر رہی ہیں کیا ساری زندگی اسی اپنی مرضی نال چلا رہے ہیں یا حضور دی مرضی نال چلا رہے ہیں؟ دیکھو امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا مسجد نبوی ہے، اور حضور نے ایک دن نا اپنی خواہش دسی، میں حضور دی خواہش دسن لگا امت دے متعلق۔ لوگ اپنی زندگیاں گال کے نا ایک کام کر دینے کی او جی ابے دی خواہش سے یہ کام کرنا ہے، دادے دی خواہش سے یہ کام کرنا ہے، میں تو انہوں حضور دی خواہش دسن لگا۔ حضور فرماندے نے میری خواہش ہے میرے ہر امتی دے دل وچ سورہ یاسین ہوئے، میرے ہر امتی نو سورہ یاسین یاد ہوئے۔ اسی قرآن نال تعلق رکھے، میں مبارکباد پیش کرتا ہے بھائی امجد گلوں، انہوں نے بیٹی نے نا قرآن نال وابستہ کیا ہے، اور میں بڑے پردے دی بات کر رہے ہیں۔ لوگ کہندے نے گھر وچ بڑی پریشانی آ گئی ہے، پریشانی کیوں آئی ہے؟ قرآن پڑھنا آسان چھوڑ دیا۔ علامہ اقبال کہندا ہے درس قرآن اگر ہم نے بلایا ہوتا یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا۔ دیکھو نا اساں قرآن کا سبق بلایا اس وقت جدو عید کا دن آتا ہے نا تے لوگ غیراں نو جفے پا کے ملتے ہیں تے اپنیاں نو نہیں ملتے، جنہاں نال ناراضگی ہوئے انہاں نال نہیں ملتے۔ جنازیاں تے دیکھیا گیا کہ کوئی اپنا جدے نال تھوڑی موٹی ناراضگی ہے تے لوگ جناب انہاں والوں منہ پھیر لیندے نے، اور عجیب بات جوندے بندے دی قدر نہیں تے بندہ مرن دی دیر ہے تے پھر ناراض بھی گھر آ کے نا تے منجی پکڑ کے ہلا ہلا کے آکھے گا بولدا کیوں نہیں، جدوں بولدا سی ادوں تو کیوں نہیں سی بولدا؟ تو جوندے دی قدر کرو۔ تو قرآن پاک نے ایک پیغام دیتا ہے کہ جو رشتہ داراں تے گھر دے دروازے بند کرے اللہ فرماندا ہے انہوں قرآن دا نور بھی ہدایت نہیں دیتا۔ اور پتہ جے جو رشتہ داراں دے نال ناراضگی قائم کرے قرآن نے اس نو فاسق آکھے، فرمایا یضل بہ کثیرا ویہدی بہ کثیرا وما یضل بہ الا الفاسقین الذین ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما امر الله به ان يوصل ويفسدون في الارض۔ تین قسم دے لوگاں نو قرآن نے فاسق آکھے ہے، اور فاسق وہ ہے جدے بارے اللہ فرماندا ہے انہوں قرآن دا نور ہدایت نہیں دیتا۔ قرآن کسے نو ہدایت دیندہ ہے کسے نو گمراہ کردہ ہے، اور اللہ فرماندا ہے وَمَا يُضِلُّ بِهِ إِلَّا الْفَاسِقِينَ، قرآن گمراہ نہیں کردہ مگر فاسق نو۔
جڑا فاسق ہوتا ہے وہ گمراہ ہوتا ہے، کیونکہ فاسق دے دل نو قرآن روشنی دیندے ہی نہیں، جدوں قرآن روشنی نہیں دے گا تو گمراہ ہو جائے گا۔ تو کون ہے؟ فرمایا جڑا اللہ نال وعدہ کر کے توڑے، ایک او فاسق ہے۔ دوجا جنہ رشتیاں نو رب نے جوڑن دا حکم دیتا ہے انہاں رشتیاں نو توڑے، او بندہ فاسق ہے۔ تیجا او فاسق ہے جڑا فساد پھیلا۔ اور پتہ جی پھر میرے مصطفیٰ کریم نے کی فرمایا؟ حضور فرماتے نے چل میرے بندے، میرے غلام، میرے امتی، غلطی تیرے رشتہ دار کی سی، تو حقتے ہیں تو یہ او نہیں ہوندہ، تو نبی دی مان لے، تو دے کار چلا جا۔ حضور فرماندے نے وہ نہیں ہوتا نا، تو دے کر چلا جا۔ حضور فرماندے نے صلح تو کر لے، جنت دا ٹکٹ محمد کو لے لے۔ صحیح حدیث پاک ہے، حضور فرماندے نے جو صلح پہل کرے گا اللہ جنت بھی اس نو پہلے عطا فرما دے۔ اور کتنی آسان جنت پہ ملتی ہے۔ اتھے نات خان نے سانو دس دیتا جیڑا محفل نات سجائے گا اور سیدھا جنت جائے گا۔ ہر سال محفل منائی مگر بھرانو نہیں بلایا، ہر سال محفل بلائی مگر بہن ناراضی انہوں نہیں بلایا۔ تو قرآن کہتا ہے تیرا مسئلہ حل تے نہیں ہویا۔ محفل ادوں رنگ لاوے گی جدوں قرآن دے مطابق تیری زندگی ہوگی، ورنہ ایک چند دنہ دی زندگی ہے۔ اتھے صدا کسے نہیں بیٹھ رہنا، مرنا تے ہے ہی ہے۔ اور پتہ یہ نا کہ موت کو لو بچنا تے ممکن ہی نہیں۔ دو چیزاں نہیں جنہاں کو لو ڈر بڑا لگتا ہے۔ بس میں گفتگو ختم کر رہے ہیں، آخر تے جو پیغام دینا چاہنا ہے کہ دو چیزاں کو لو ڈر بڑا لگتا ہے، ایک موت اور دوسرا جہنم۔ ایک موت اور دوسرا جہنم۔ ایک تے مرن کو لو بڑا ڈر لگتا ہے بندیاں میں، تو اس موت کو لوگ بچن واسطے لوگ اپنیاں زمینہ ویچ کے بھی علاج کران دے، قرضے چک ویچ کے بھی علاج کران دے، مگر موت کو لوگ بچنا ممکن، کیونکہ موت آ جاوے نا، یاد رکھو جدوں آ گئی ہے پھر دعا نال بھی نہیں ٹل دی تے دوا نال بھی نہیں ٹل دی۔ جیڑا وقت لکھیا گیا ہے وہ وقت دعا نال بھی نہیں ٹلنا، وہ وقت دوا نال بھی نہیں ٹلنا، کیونکہ اگر دوائیاں نال موت ٹل جاندی تو امیر کوئی نہ مرتا، تے جے دعاواں نال ٹل دی تے فقیر کوئی نہ مرتا۔ امیراں تے وزیراں دیاں قبراں بھی دسدیاں نے مرنا ہے، ولیاں دے مزار بھی دسدے نے کہ مرنا ہے۔ تو موت کو لو بچنا ممکن، مگر اس کو لو ڈر لگتا ہے، بندے زمینہ بیچ دینے، قرضے چاندے نے، سونا بیچ دینے، جو کچھ ہو سکے علاج کراؤ جی، ہمت ہے تو باہر پہ جو ایک ڈاکٹر کول نہیں تو دوسرے کول چلے جاؤ، جتنا مرضی علاج کرا لے، مرنا ضرور ہے۔ میں جو بات سمجھانا چاہنا ہے ذرا کوشش کرنا سمجھن دی، موت کو لو بچنا ممکن مگر بڑی کوشش کر دیں، بڑا پیسہ لانے ہیں تو پھر بھی بندہ بچ نہیں سکتا۔ گردے چینج کرا لوے پھر بھی ایک دن مرنا ہے، وہ دل بھی کدی دوجا پوا لوے پھر بھی مرنا ہے، جو مرضی کر لوے جدوں موت آنی ہے ادوں مر جانا ہے، تینوں کوئی بچا جی۔ موت کو لو بچنا ممکن نہیں، ادھے کو لو بندہ ڈردا ہے اور بچن کی کوشش کرتا ہے، مگر بچنا پھر بھی ممکن۔ دوزخ کو لو بھی بندہ ڈردا ہے، لیکن میرے بھائیو موت کو لو بچنا ممکن نہیں پر دوزخ کو لو بچنا ممکن ہے، جہنم کو لو بچنا ممکن ہے، عذاب کو لو بچنا ممکن ہے۔ جدے کو لو بچنا ممکن نہیں سی ادھے کو لو بچن دی کوشش کر رہے ہیں، تو جدے کو لو بچنا ممکن سی ادھے کو لو کیوں نہیں بچ دے؟ تو لکھاں لا کے بھی موت کو لو نہیں بچ سکتا، پر تہجد دا مسلح بچھا کے جہنم کو لو بچ سکتا ہے۔ تو انگریز دی کاپی کر کے موت کو لو نہیں بچ سکتا، پر محمد دی سیرت پہ عمل کر کے تو جہنم کو لو بچ سکتا ہے۔ تو جو کچھ مرضی کر لے، تو قارون دے خزانے لگا لے، تو موت کو لو نہیں بچ سکتا، مگر مصطفیٰ دی سیرت اپنا لے، رب تنو جہنم کو لو بچا لے گا۔ تو مرنا ضرور ہے، انسان جو مرضی کر لے۔ افلاطون ایک حکیم ہویا ہے، موسیٰ علیہ السلام کے زمانے سے انہوں پتہ چل گیا کہ میرا مرن دا وقت فلاں گھڑی ہے،
اور ادا ذہن ایسی با وہ جڑا موت دا وقت ہوتا ہے نا اگر وہ میں گزار دیاں تو پھر میں نہیں مرا کیونکہ میرا موت دا وقت لکھیا ہوا ہے. اس نے مجسمہ سازاں نو بلایا اور جڑے سب تو ترکڑے مجسمہ ساز سن انہاں نو آکھیا با میری شکل دے 17 مجسمے بناؤ. انہاں نے افلاطون دی شکل دے 17 مجسمے بنائے اور ایسے مجسمے بنائے با ایک لکیر دا بھی فرق نہ رہنے دیتا ایسے ہو بہو پتہ ہی نہیں سی چلدا با اصل کون ہے تے باقی 17 کیڑے نے. انہیں 18 جوڑے کپڑیاں دے سوائے ایک رنگ دے 18 کرسیاں بنوائیاں ایک جیسیاں. ادا خیال سی با میں جدوں وہ میرا لمحہ آنا ہے نا موت دا تو میں 17 مجسمے تے ایک 18 کرسیاں تے بیٹھ جاواں گے ایک رنگ دے کپڑے ہون گے ایک شکل دے بندے ہون گے. تو جدوں اسرائیل آئے گا وہ ویکھدا رہے گا کہ اصل کیڑا ہے تے میرا وقت لنگ جائے گا تو میں موت کولوں بچ جاواں گا. انہیں کئی سال محنت کر کے مجسمے بنوائے یہ منصوبہ بنوایا اور جدوں وقت آیا نا تو کرسی تے بیٹھ گیا. اسرائیل جدوں آیا تو انہاں کرسیاں دے درمیان اسرائیل کھڑا ہو گیا ایک ایک نو ویکھن لگ پیا. انہیں ہن سا روکیا ہوا ہے جویں وہ مجسمے پہ نے وہ بھی پیا ہے کپڑے ایک رنگ دے کرسیاں ایک جیسیاں بندے 18 بیٹھے ہوئے نے. اسرائیل ہسیا ہس کے آکھیا افلاطون بڑا چالاک نکلے ہیں پر ایک فرق چھڑ گئے ہیں میں تنوں پہچان لے تو ایک فرق چھڑ گئے تے بندہ کئی سال محنت کرے تے مت فرق رہ جائے تو افلاطون کہندا ہے کیڑا فرق. اسرائیل نے آکھیا بولن والا فرق چھڑ گیا نہ بولدا تے شاید بچ جاندا پر بولن والا فرق جیڑا سی نا تو انہاں نو بولنا نہیں سکھایا رب نے تینوں بولن دی طاقت دتی ہے. تو جو مرضی کر لے تو مرنا ہے کوشش کر اپنے مرن تو پہلے اپنی اولاد نو دین تے لا جا. حضرت امام یافعی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے ایک بزرگ دا واقعہ لکھ دے نے ایک بزرگ کہندے نے کہ میں نے خواب دیکھی خواب وچ قبرستان دیکھیا قبرستان دے مردے اپنی قبراں چوں نکل کے قبرستان وچ کوئی تلاش پہ کردے نے تو میں سلام کردا کوئی جواب نہیں دیندا. کہندے نے ایک مردہ اپنی قبر تے بیٹھا ہے میں اس نو جا کے سلام کیتا اس نے جواب دیتا. میں کیا نا مردیاں نو کی ہو گیا ہے انہیں کیا یہ تلاش پہ کردے نے شاید کسی مسافر نے کل پڑھی ہوئے تے ثواب سانو مل جائے شاید کسی مسافر نے الحمد پڑھی ہوئے تے ثواب سانو مل جائے. آپ فرماندے نے میں آکھیا وہ تلاش پہ کردے نے تو بڑا مطمئن بیٹھا ہے تو تلاش کیوں نہیں کردا. فرماندے نے انہیں نا سینہ چوڑا کیتا سر فخر نال بلند کیتا کہنے لگا مینوں قبر وچ ہی سارا کچھ ملتا ہے فرشتے سونے دے تھالاں وچ رکھ کے مینوں قبر وچ دے کے جاندے نے. تو میں حیران ہو کے پوچھیا کہ تیرا پروٹوکول دی وجہ کی ہے تینوں قبر وچ کیوں ملدا ہے. انہیں ہس کے آکھیا میں جڑا پتر چھڑ کے آیا قرآن دا حافظ بنا کے آیا ہے قرآن میرا بیٹا پڑھدا ہے ثواب رب قبر وچ مینوں عطا فرما دیندا ہے. تو کم از کم اپنی اولاد نو قرآن اتھے نا جدوں بڑے بڑے بندے مر جاندے نے تو پھر مدرسیاں والے بڑی معذرت نال یہ زیادہ ختم بھی امیراں نو دیندے نے غریباں نو نہیں دیندے. جتوں مدرسے نال تعاون زیادہ ہوندا وے نا تے ختم بھی بہتے اوتھے دیندے نے. پھر کئی بندے کہندے نے میں 50 لاکھ واری درود بھی پیا دینا ہے تے کئی کہندے نے میں 500 واری قرآن بھی پیا دینا ہے. میرا اس بات تے اعتراض نہیں کہ 500 ختم کتھے ہویا میرا اس بات کا سوال ہے کہ مدرسے نے تے 500 ختم دے دیتا ہے جدا پتر سی انہیں بھی کوئی قرآن پڑھے اور جڑی بیٹی سی انہیں بھی کوئی قرآن پڑھے اور جد واسطے تسی کر رہے ہو اشالے ثواب اگر ادا خامد باقی ہے تے اس نے بھی کوئی قرآن پڑھے ہے وہ دی بیوی باقی ہے تے اس نے بھی قرآن پڑھے ہے وہ دی ماں یا باپ باقی ہے انہوں نے بھی قرآن پڑھے ہے. تو مزہ تے تاں ہے نا گھر والے بھی بیٹھ کے قرآن پڑھن جدوں گھر والے بیٹھ کے قرآن پڑھدے نے حضور فرماندے نے پتر مرن والے دی بیٹی مرن والے دا پیارا جدوں قرآن پڑھدا ہے اللہ فرشتیاں نو فرماندا ہے عذاب روک دیو ادا ہن پتر مینوں رحمان پیا کہندا ہن میں اینوں عذاب نہیں دیاں گا. تو اپنے آپ نو شریعت دے مطابق کرو اپنے گھراں وچ قرآن دا اگر کوئی پریشانیاں نے مسئلے نے قرآن پڑھن دا مزاج بناؤ. میرے آقا فرماندے نے کوئی رستے دا کنڈا ایسا نہیں جنوں قرآن نہ ہٹا سکے قرآن ہر تکلیف نو دور کر دیندا ہے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.